ہاں جی جناب، ایہہ ساڈے جناب نکے بوہڑ صاحب نیں۔ السلام علیکم۔ شاہ صاحب ناں ایہناں دا۔ تے السلام علیکم دوستو، کی حال چال نیں؟ ٹھیک او؟ میں تہاڈا دوست محمد عمر پردیسی۔ تسیں دیکھدے او پئے یوٹیوب چینل گلابی اردو۔ جناب، اج اسیں ہن جی ستے اٹھے آں تے ہن جناب کمپنی والے دی طرفوں آرڈر آ گیا جی، بندے جاؤ چک کے لے کے آؤ سائیڈاں توں۔ تے فی الحال جناب اسیں جاندے آں پئے اوہ بندیاں نوں چکن۔ ٹھیک ہو گیا۔ تے جناب بندے چک کے تے لے کے آواں گے، فیر دیکھنے آں کہ جناب آرڈر لبھدے نیں۔ اج فیر آفس جانا میں، کل وی گئے سی تے اج فیر آفس بلایا نیں۔ تے اج جناب تہانوں دسنے آں کہ آفس اسیں کی چیز دین جانا میں۔ ٹھیک اے۔ تے جناب ایہہ چیز اے جناب جیہڑی آفس دے وچ اساں دین جانی اے۔ ٹھیک اے۔ تے جا رہے آں بس تھوڑے دیہاڑے دے، پاکستان جا رہے آں۔ دبئی نوں جناب الوداع والے آں فی الحال، مہینے تریاں چونہہ واسطے، دوبارہ فیر ولساں انشاءاللہ۔ ہاں جی جناب، فائنلی اسیں چڑھ گئے آں ٹرک روڈ تے۔ تے جناب سپیڈ اساں 120 دی پھڑ لئی اے۔ تے ہن جنہاں نوں اسیں چکن جاندے آں پئے، اوہ وی تہانوں تکاندے آں، بالکل روڈ دے اُتے ہی کھلے نیں۔ ٹھیک اے، پہلاں تسیں چیک کرو سپیڈ جناب۔ ٹھیک ہو گیا۔ جناب، کرین تے استاد ہوراں دی ایہہ کھلی اے تے آپ استاد ہوری پتہ نئیں کدھر ٹر گئے نیں جیہڑے نا۔ چلو، میسج کر کے پچھنے آں۔ ہاں جی ویور جناب، فائنلی اوہ کھلیا وا بورڈ دے تھلے جیہڑا نا نیلے کلر دا جیہڑا بورڈ اے، اودھروں ایدھر جناب ہوری آ گئے نیں۔ تے ایہہ چیک کرو جناب، فی الحال اس بندے نوں چکنے آں تے اگوں جا کے جناب کسے ہور سی وی چکساں جیہڑا نا۔ اوہ کرین اپنی اے؟ آہو، آ جاؤ جناب نے کہ۔ ہاں جی جناب، فائنلی آپریٹراں نوں لاہیا وا۔ ٹھیک اے۔ تے ہن جناب اوہ ریسٹ کرن دے، کیونکہ 3 گھنٹے ریسٹ اے۔ تے اوہدے بعد فیر جناب اوہناں نوں 2:30 وجے چھڈ کے آواں گے۔ ہن چلے آں دفتر، پاسپورٹ دے کے آؤنے آں، دیکھدے آں کدوں تاڑی دسدے نیں کہ تسیں جا سکدے او جیہڑا نا۔ تے باقی دیکھو، اللہ خیر کرے انشاءاللہ۔ ہاں جی جناب دوستو، جس طرح کہ اگے میں تہانوں دسیا سی کہ میں گیا آں دفتر پاسپورٹ دین، تے پاسپورٹ دے کے آیا تے جناب ہن اوہناں نے مینوں فیر کال کر دتی اے کہ فیر دفتر آ، کیونکہ ساڈی رہائش توں دفتر تھوڑا جیہا ہی نیڑے اے، تقریباً گڈی دے 2-3 منٹاں دا، چونہاں دا راہ اے جیہڑا نا۔ حد پنج لگ جاندے نیں، سگنل اگر جے کھلے لبھن تے فیر 5 منٹاں چ، نئیں تے 10 منٹ لگ جاندے نیں آؤندے آؤندیاں۔ تے جناب ہن فیر فون کیتا نیں، آ جاؤ جی، اپنا کینسلیشن پیپر تے سائن کرو۔ چلے آں جناب ہن۔ تے دوسرا یار، افسوس ایہہ ہوندا کہ دفتر تے جا کے ویڈیو نئیں بنا سکی دا وا، ویڈیو الاؤڈ ہی نئیں اے جیہڑا نا۔ تے ہن ریکویسٹ کراں گا منیجر نوں کہ جیہڑا وا ویڈیو جیہڑی اوہ بنان دو مینوں، تاکہ میں اپنے ویوراں نوں دساں کہ جناب کینسلیشن پیپر تے سائن دا۔ باقی جناب میں تہانوں باہروں دفتر تکا چھڈنا واں، ٹھیک اے۔ ایہہ دیکھدے پئے جناب، ایہہ دفتر اے ساڈی کمپنی دا جناب سارا۔ ایہہ اُتے ٹومنی وی لکھیتی اے جیہڑا نا، ٹھیک اے۔ تے اوہ دیکھ لو، ٹومنی لکھیتی اے جناب۔ جناب، ایہہ دفتر دی انٹری اے، ٹھیک اے، چیک کرو جناب نے۔ منیجر صاحب ساڈے جناب اوتھے کھلے نیں ریسیپشن تے، تے ملنے آں جناب ایہناں نوں۔ ہاں جی جناب، ایہہ ساڈے جناب نکے بوہڑ صاحب نیں۔ السلام علیکم۔ شاہ صاحب ناں ایہناں دا۔ تے جناب، اچھا لے۔ تے ہن کرا لئے سائن ساڈے کولوں۔ آخری سائن ہے، وہ کر لیں کچھ۔ جی ٹھیک۔ ہاں جی جناب، فائنلی سائن کر رہے آں جناب کینسلیشن پیپر تے۔ تے دیکھو جناب، ہن فیر کدوں تاڑی ایہہ پروسیجر جیہڑا مکدا وے، شاید 1-2 دن تاڑی آ جان تے جیہڑا نا کینسل ہو جائے دا ویزا جیہڑا نا۔ تے باقی مزید جیہڑی اگوں اپڈیٹ آئی، اوہ وی تہانوں دساں تے جیہڑا نا۔ تے فی الحال چلنے آں، بہت چر دے نکلے آں، تہانوں پتہ اے روم وچوں۔ تے چل ٹر جھٹ سکون کریے جیہڑا نا۔ باقی جناب، ایہہ تھوڑی جیہی کوئی شاپنگ کیتی اے، ٹھیک اے۔ تے ایہہ جناب فی الحال جیہڑے پیکنگ کرن لگے تے فیر تہانوں دساں دے کہ کے چیز اے تے کے کے لئے اے جیہڑا نا۔ ہاں جی جناب دوستو، ایہہ کرین دا جناب اے سی خراب ہو گیا اے تے آئے آں جناب استاد ہوراں نوں، الیکٹریشن ہوراں نوں لے کے جناب اے سی ٹھیک کرن۔ تہانوں دسیا، جوں ہی گئے آں جناب، گھر وڑے آں تے مگر فون آ گیا جی جناب، مکینک نوں لے جاؤ تے کرین دا اے سی خراب ہو گیا۔ تے جناب اے سی ہن ٹھیک کرانے دا جناب لے کے آئے آں۔ دیکھو اللہ خیر کرے کے بندا فیر ہن جیہڑا نا۔ ہاں جی جناب، تہانوں نیڑے جا کے تکانے آں۔ ٹھیک اے، ایہہ کرین پہلاں تک لو جناب۔ ٹھیک اے، تے آؤ تکانے آں تہانوں کے مسئلہ اے جیہڑا۔ السلام علیکم استاد جی۔ ایہہ جناب آپریٹر صاحب نیں۔ استاد جی، کے گل بن گئی؟ تے ایہہ جناب ساڈے الیکٹریشن صاحب نیں۔ باقی استاد ہوراں کول پچھنے آں۔ ہاں جی استاد جی، کے مسئلہ سو؟ ہیں؟ جناب، ایس تے پرزے چ مسئلہ وا۔ لیانا نہیں چاہیدا نال۔ کے خیال؟ ایہہ اپنے پیسیاں دا۔ ہاں جناب، استاد ہوری چیک کر رہے نیں کرنٹ، ٹھیک اے، ٹیسٹر دے نال۔ ایہہ جناب استاد ہوراں نقص لبھ لیا وا جیہڑا۔ جی واہ استاد۔